نبی سی فرماتے ہیں فقط بشرتہ بالجنہ، میں کو جنت دی بشارت دے دا ہوندا جنت دا ذمہ اپنے ذمہ۔ سبحان اللہ۔ حضرت محترم مقدس مہینہ چند دہاڑے دا مہمان ہے، ول پتہ قسمت ہو سے تے بلا نصیب سی سے۔ حضرت محترم برکتیں والا مہینہ شہر صبر سنگ روانہ تھا، یہ رحمت والا مہینہ سنگ نکھڑدا پے، یہ مغفرت والا مہینہ سنگ نکھڑدا پے، اتکم من النار جہنم دی بھاگ نو آزادی والا مہینہ۔ حضرت محترم یہ مہینے دے نکھڑن تے غمگین بھی تھی ہونا چاہیے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم سے فرمایا جڑا ان دی آمد تے خوش تھی دے، ان دے نکھڑن تے منجا تھی دے، میں نبی سی کو جنت دا خوشخبری سنوں۔ سبحان اللہ۔ حضرت محترم آیت پاک پڑھی آخری جمعہ الوداعی جمعہ رمضان المبارک دا بال پتہ قسمتوں سے اگلے سال والا یہ جمعہ نصیب تھی سے قسمت والا خوش قسمت سے آپ چلو اللہ تعالیٰ نے اے الوداعی جمعہ نصیب کیا۔ زندگی دا تکلیف پتہ کہ نہیں سویر کرو تے شام دی امید نہ رکھو، شام کھائیے تے والا سویر دی امید نہ رکھو۔ خوش قسمت سے آپ جو رب تعالیٰ نے الوداعی جمعہ آپ کو نصیب۔ سبحان اللہ۔ حضرت محترم آیت پاک پڑھیے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اور یہ دہا کے اندر موتقفین اعتکافی باندھن حضرت محترم لیلۃ القدر دی تلاش بھی کرے دن، راتی دا جاگ دے بھی ہیں۔ فرمایا من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، جڑا لیلۃ القدر دی رات دے وچ جاگ دے تے رب کو منے دے، رب دے سارے گناہ معاف فرمائے، رب دا گزشتہ گناہ کو معاف فرمائے۔ حضرت محترم اور انہیں آخری دہاکے دے اندر ختمات بھی تھی دن، کوئی 25 کو کہتا 24 کو کہتا 26 کو تے کہتا 27 کو۔ اج میں قرآن دی شان انسان حافظ قرآن دی شان دے سامنے جڑا مصلی تے کھڑ دے تو کو قرآن سنے دے اوندا مقام کیا ہے؟ حضرت محترم جڑا علم دین سیکھ دے اوندا مقام کیا ہے؟ جڑا عالم دی تے حافظ دی خدمت کرے دے اوندا مقام کیا ہے؟ حضرت محترم اللہ تبارک و تعالی فرمائے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے او مہینہ رمضان دا جندے وچ اے او مہینہ رمضان ہے جندے وچ نازل تھے رب دا پاک قرآن۔ حضرت محترم یہ مہینے دے اندر اللہ تعالیٰ دا قرآن پاک اور بے مقام تے رب تعالیٰ نے فرمایا نزلنا علیک الکتابہ، ایک کتاب ہے جڑی قرآن پاک عام کتاب نہیں دے نازل کرن والا میں خود خدا۔ حضرت محترم وہ کتاب ہے نزلنا، فرمایا نازل کیتے اسا علیک الکتابہ، علیکا تواڈے اوتے کتابہ، کتاب وہ کیڑی کتاب؟ فرمایا قرآن پاک نازل کرن والا رب رحمان ہے۔ تبیان لکل شیء، فرمایا ہر شے دا ایں دے وچ واضح بیان ہے، ہر شے دا واضح بیان ہے۔ حضرت محترم حلال دے بیان ہے، حرام دے بیان ہے، کیڑا رزق حلال ہے تے کیڑا رزق حرام ہے۔ حضرت محترم ان دے اندر سود دا بھی بیان ہے، ان دے اندر حلال رزق دا بیان ہے، ان دے اندر غیبت دا بیان ہے، ان دے اندر چغلی دا بیان ہے، ان دے اندر بدکاری دا بیان ہے۔ فرمایا ہر چیز ہر شعبے دے نال تعلق رکھن والے دے واسطے این قرآن دے اندر وضاحت موجود ہے۔ تبیان لکل شیء، فرمایا وہ قرآن ہے جے نازل کرن والا رب رحمان ہے جے وچ ہر شے دا واضح بیان ہے، ہر شے دا واضح بیان۔ اور فرمایا وہدن، اور فرمایا دے وچ ہدایت دا عرفان بھی ہے، فرمایا ہدایت دا عرفان۔ اور خوش قسمت وہ لوگ ہوندے جڑے قرآن کو ہدایت حاصل کرتے، قرآن پڑھتے ہدایت حاصل کرتے۔ حضرت محترم اور فرمایا چھڑا ہدایت نہیں، فرمایا کہ وچ ہدایت والا عرفان بھی ہے اور رحمتان تے رب دی رحمت دا سامان بھی ہے۔ بشرا للمسلمین، اور مسلمان واسطے بشارت دا اعلان بھی ہے۔ حضرت محترم جڑا قرآن پاک دے نال محبت رکھ دے، فرمایا اون دے واسطے قرآن پاک جڑا ہر شے دا ان دے اندر واضح بیان بھی، میں رب تعالی نے فرما دیتے وہدانی دے وچ ہدایت والا عرفان بھی ہے اور رحمتان، اور فرمایا ان دے وچ رحمت دا اعلان بھی ہے، اور فرمایا وہ اور فرمایا وہ بشرا للمسلمین، اور مسلمان واسطے بشارت دا اعلان بھی دے اندر۔ حضرت محترم ان دے اندر
کتنی چیزیں فرمایا جڑا قرآن پاک دیتے عمل کریں دے قرآن پاک پڑھ دے ان کو ترائے رحمتہ ملتے ہیں ترائے چیزاں ملتے ہیں کہنے ترائے چیزاں ہر شاید واضح بیان بھی ہی قرآن پاک کے اندر موجود ہے پیا اور فرمایا جڑا واضح بیان ہے قرآن پر سے تبا ہودن بلا عرب مائی کو کیا کرے سہی کو ہدایت عطا فرمانے سا اور ہدایت فرمایا جنہیں کو عطا کر دے ونا وہ کنے دے رستے دے چل دیں فرمایا وہ نبیین دے رستے دے ہیں وہ شہداء دے رستے ہیں وہ صدیقین دے رستے ہیں وہ صلحاء دے رستے ہیں اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے اور فرمایا رحمت ان اندر رحمت کی قرآن زحمت نہیں قرآن رحمت دی رحمت یہ مسجد مقام دے فرمایا کہ ایک قرآن پاک ہے جرا کہ ہر مومن دے واسطے شفا بھی ہے اور ان اندر رحمت بھی ہے یہ مقام دے رحمدار نے اشارہ حضرت محترم ان اندر رحمت بھی ہے ان اندر شفا بھی ہے اچھا ان اندر کتنی رحمت ہے اور یہ قرآن سنی ہوئے ہن سونے محبوب دا فرمان نہ سننا چاہتا صفحہ نمبر 12 دیتے یہ ہونے حدیث پاک میں دیکھتے آیا حضرت محترم تفسیر بیضاوی او معتبر کتاب ہے اجانی علماء جڑے ویلے پڑھن ویندے نا یہ تفسیر لازمی مدرسے دے اندر پڑھائی ویندی بھائی کوئی تفسیر پڑھائی ویندی تے باویں نہ تفسیر جلال ہے نہیں پڑھائی ویندی الحمدللہ وہی پڑھی آ سکے تفسیر بیضاوی بھی پڑھی آ سکے الحمدللہ تفسیر بیضاوی دے صفحہ نمبر 12 دے طالب علم دے زمانے دے وچ میں حدیث پڑھی میں کوئی یاد ہے تو وہ حدیث والا آج میں ڈٹھی ہے حضرت محترم تساں سماعت فرمائی ایمان تعالی چا سبحان اللہ سے حدیث پاک حضرت محترم نبی پاک صلی اللہ علیہ وسلم کا فرمان ان حذیفہ بن الجمان حذیفہ بن جمان حدیث پاک دے راوی ہیں آپ فرماتے ہیں ان النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قال ارشاد فرمایا ان القوم یبعث اللہ علیہم العذاب حتما مقضیا فرمایا جڑے ویلے کوئی بندہ برے کرتوت کرے دے نا شراب خوری دے اندر مصروف تھندے سود خوری دے اندر مصروف تھندے حرام خوری دے اندر مصروف تھندے رزق حلال نہیں ورتیندا حرام ورتیندے رب دے فرمان تے عمل نہیں کریندا رب فرشتے کو حکم دے دے ای وستی کو تحس نحس کر دیو حضرت مطلب وان تے دیکھو اجر یہ جو مقامات موجود ہیں رب نے چاہتے جو سٹے بستیاں دے بستیاں الٹیا کر حیدرآباد وانتے دیکھو اجل بستیاں موجود ہیں جنہیں گراب پلٹ دیتا حضرت مطرم حیدرآباد دے اندر بستیاں موجود ہیں حضرت مطرم گزشتہ قومہ موجود ہیں اور بستیاں موجود ہیں جنہیں رب تعالیٰ نے تحس ناس کر دیتا رب دے میں تو تحس ناس کر سکتا رب تعالیٰ کہیں دے کرتوتے دی وجہ کنوں نے کو عذاب دے مردہ ارادہ کریں دے حتمہ مقدیہ رب دے میرا فیصلہ تھی گے بھائی فرشتوں منجو اور یہ بستی الٹا دے ہنے دے اتے ساٹے جاؤ حضرت محترم میں بستی انہیں دوتے سامنے اے حدیث پاک ہے تفسیر بیضاوی صفحہ نمبر 12 دے موجود ہے حضرت محترم حدیث پاک دے وچ دے رب تعالی نے فرمایا حکم دے دینے فرشتے کو اور فرمایا بل جڑے ویلے اور فرشتے آمن لگ دن فیکرو سبی من سبیانہ وہ وستی دا ہے کبال ہے جڑا نا او ان کو ابا دے پتر جولتے کو میں مدرسے پجے نا آج لوگ مدرسے کو حکارت دی نگاہ نہ دے دیں آج لوگ حضرت محترم علماء کو حکارت دی نگاہ نہ دے دیں آج لوگ طلباء کو دین دے طالبے کو حکارت دی نگاہ نہ دے دیں جنہیں حقیر سمجھ کے پجا دیا تم نے یہی چلاؤ چلیں گے تو روشنی ہو جائے آج یہ حدیث تفسیر بیضاوی والی نبی دے زبان کو جرا فرمانے لکھتے میں کئی درسے جو پڑھتے آیا دے تو آپ سوڑے میں دعوے حضرت محترم میں درسے کو حقیر نہ سمجھا کرو فرمائے علماء کو حقیر نہ سمجھا کرو حافظ قرآن کو حقیر نہ سمجھا ہے حضرت محترم نے فرمایا جرا حافظ قرآن نال محبت رکھیں دے اور رب نال محبت رکھیں دے جرا حافظ قرآن نال بغض رکھیں دے اور رب نال بغض رکھیں دے حضرت مطلب جرا حافظ قرآن نال محبت رکھے سے اور رب نال محبت رکھے سے تے رب دے جن کو میرے نال پیار ہے او جنت دا حقدار ہے جے کو حافظ قرآن نال بغض ہے عالم دین نال بغض ہے دین دے طالب علم نال بغض ہے فرمایا اور رب نال بغض رکھے بیٹے تے جے کو رب نال بغض ہے او جنت دا حقدار نہیں او جہنم دا حقدار ہے جنت دا حقدار او جہنم دا حضرت محترم غور کرو فیکرو سبی من سبیانی فی الکتاب فرمایا ہوں بستی دا حکمات اب پانچے پترہ جولتے کما مدرسے پجھیں دا حضرت محترم میں سکول دے واسطے پجھا من انگریزی تعلیم حاصل کرن واسطے تا پجھے دے سکری چاہتے مدرسے ہی پجھائی بچہ قرآن پڑھ آخرت سمر بیسیا دنیاوی علم واسطے بیسوں دینی علم واسطے بھی مدرسے کو ٹورتے نہ بیسا حضرت محترم کوئی بچے کو پجھا من نہ بیسے حضرت محترم حافظ قرآن دا مقام سوڑ حافظ قرآن دا شان سوڑ جیرے قرآن نال تعلق رکھے گا انہیں دی عزت مقام تے شان کیا ہے رب نے انہیں کو مقام کیا
علم پڑھتے اگر ابطال پڑھتے تو علم پڑھتے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا سب کو چنگا ساری دھرتی تو جتنے انسان وستے پن سب کو افضل اعلیٰ ہو کہ جنہیں بینک بیلنس ہے جنہیں پیسے، فرمایا افضل تے اعلیٰ ہو ہے وہ جنہیں سینہ چ قرآن ہے، وہ اعلیٰ ہے۔ یہ میں نہیں آتا بیٹھا، یہ ڈگری نبی سے نے عطا کی ہے۔ حضرت محترم کیا کو نبی دے فرمان تے اعتبار ہوا کہ سبحان اللہ، خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا سارے کو بہتر جان بھی ہے پیا، خان بھی ہے پیا، سردار بھی ہے پیا، فرمایا اعلیٰ لوگ موجود ہیں لیکن سب کو افضل اعلیٰ ہو ہے وہ جاندے سینے چ قرآن جاندے سینے چ دین دا علم ہے۔ حضرت محترم وہ افضل ہے، وہ اعلیٰ ہے۔ یہ میرے آقا نے فرمائے، حضرت محترم فرمائے جب میں وسطی دبال میں دے وانتے استاد کے نے پڑھ دے، استاد سے پڑھیں دے کیا پڑھیں دے آدھے پڑھ الحمدللہ رب العالمین آج بسم اللہ الرحمن الرحیم، حضرت محترم حدیث سنو ایمان تعالیٰ تھی سے فیسمع اللہ، وہ ایک قرآن ان بچے دارا خود سن دے، بچے دا قرآن رب تارا بچہ کیجا خوش قسمت ہو سے جب قرآن ہی رب سنے۔ حضرت محترم انگریزی تعلیم رب کہنا سن سے، یہ دنیاوی تعلیم کہنا سن سے، حضرت محترم سندا کیا ہے فیسمع اللہ، فرمایا جب بچہ قرآن پڑھ دے گا ہوں بچے دی آواز رب خود سن دے۔ کیا مقام ہے، مقام ہو سے والدہ جب بچہ حافظ قرآن، حضرت محترم کیا مقام ہو سے، کیا شان ہو سے، وہ ابے دا جب بچہ حافظ قرآن ہے، جب بچہ عالم دین ہے، جب بچہ دین دے نام تعلق رکھنے والا ہے، حضرت محترم تبی کے بہن والے ٹکڑے کھانے والے، لیکن انہاں دا مقام قیامت والے دیکھی، فرمایا افضل تے اعلیٰ، اتھے افضل اعلیٰ، اتھے افضل اعلیٰ۔ فیسمع اللہ تعالی، اللہ سے خود سن، اللہ خود سن دے اللہ قرآن۔ حضرت محترم وہ بچے دا قرآن خود رب سن دے جڑا بچہ قرآن تعلیم حاصل کرے۔ حضرت محترم فرمائے جڑے ویلے سن دے نا فیرفع عنہم بذالک العذاب 40 سنۃ، رب دے ہن ہی دی وجہ کنو ان دے ابے اماں کنو نا اے وسطی دے تے رحمت امی وسا چھوڑو، اے 40 سال عذاب دور فرما چھوڑو۔ ایک مدرسہ ہوئے اسارے علاقے دے اندر ہوتے صدقے پورے علاقے دے رحمت آج ایسا کو جڑے ویلے کوئی فوت تھی میں یاد حسین قریب والے علماء، یاد حسین قریب والے حفاظ، یاد حسین قریب والے مدرسے والے طلباء، لیکن جڑے ویلے خدمت دی والیوں سے والدے سبحان والے کو فرمایا پہلے حق دے رہے تے ہوتے قریب والے دا ہے، فرمایا قریب والے دی خدمت کر، اتھا دین دا مرکز قائم کر، چلا قائم تھی سیا رب دے ہوتے رحمت وسے سے پورے علاقے دی جواب دے اندر سارا دینی مدرسہ ان کی خدمت حضرت محترم خدمت کرے سن تو دین دا مرکز پڑے سن تو حافظ قرآن بانتے ویسن قاری قرآن بانتے ویسن اور عالم دین بانتے ویسن میں 12 حضر اندہ اتحاد دے بیٹھے سے حضرت محترم اگر شہر دے اندر ہوا 50,000 تنخواہ ملیا حضرت محترم 50 طالب آویا اتھا اے نہ ہمر دی وجہ کرو خدمت نہ ہمر دی وجہ کرو تولا بانی ہوندے شہر دے لوگ کپڑے گھناتے دے اندر تولا با کو خدمت کرے دے حضرت محترم جنہیں کو طالب دے شون دے محترم دا پتہ ہے لیکن اساں سال دے وچ ایک دفعہ جو آدھو یا وہ شرکان تے تک گڈی جو تے ہوندے وچ مدرسے دا عیسائی کے جدوں پر افسوس کوئی قسمت والا خدمت کریں دے حضرت مطلب اکثریت ہے جڑی وہ دین دی خدمت کرو آ رہی اے دین دے جڑے مدارس ہیں نا سارے ایمان دے کلے اگر اے مضبوط تا سارا ایمان مضبوط ہے اگر اے ایمان اے مضبوط کرنی تا سارا ایمان ہی مضبوط ہے تے ایمان بچاونے تا مدرسے دی خدمت کرنا حضرت مطلب اور کوٹ جبار والے باپ باہر والے دا توڑے تے حق کہنی حق قریب والے دا حق قریب پڑوسی دا یتیم غریب مسکین انہاں کوئی جو قریب والے جڑے مدرسے انہاں کوئی جو حضرت مطلب فرمایا خدمت کر قریب والے دا تے حق حقوق العباد معاف کہنی تھی دا فرمایا حق ادا کر تے رب دی بار کے شروع رب دی بار حضرت مطلب کچھ خیال کرنا چاہیے حدیث پاک سمجھ
40 معتبر تفسیر تفسیر بیضاوی اجانی پڑھائی میں دی کہ مدرسے اندر جے تک عالم نہ پڑھے نا عالم ہی نہیں بن سکتا حضرت مطلب معتبر تفسیر بیٹھا پیش کرنا اور جڑے بچے دا ابا حافظ قرآن جڑے بچے دا ابا حافظ قرآن جڑے ابے دا بچہ حافظ قرآن حافظ قرآن دا تے مقام ہے قرآن پڑھان والے دا تے مقام ہے تے جڑا اوندا ابا تھی یا اوندا کیا مقام ہے سبحان اللہ حضرت مطلب اندے ابے دا مقام حدیث پاک سنو سبحان اللہ یہ حدیث پاک ہے جڑی سیاسی تے بہت بڑی کتاب ابو داؤد دے اندر موجود ہے متا سمجھو من گھڑا تے ڈوڑ ہے تے ٹپے بیٹھا سننے دا قرآن دے موتی ان یا مدینے والے سبحان اللہ حدیث پاک ہے حضرت مطلب فرمایا وقل بیسا والدہ فرمایا تاجن یوم القیامت دوہو حسن من دوہ شمس فرمایا جڑا حافظ قرآن ہوندا مقام تعرفات علیہ لیکن جڑا ہوندا ابا ہے نا بھامے ڈاٹ جو ہے بھامے دیہاتی جو ہے بھامے پڑھیا ہویا جو کہنی فرمایا قیامت علیہ رب سے اے اپنے بچے کو حافظ قرآن پڑھائی آپ کمائی ہاس خدمت ہی بچے دی کتی ہاس کتابہ کے نالی کے آنس آج ہی بچے کو تاج نہ کو وہی دے ابے کو نورانی تاج پڑھا چھو اور ان دی روشنی پتہ کتنی ہو سکتی میں سجدہ چمکار تھوڑا ہے ان دے نور دا ان دے تاج دے نور دا انوار پلوڑا ہو سکتا میں کہیں کو بوائے میں سے فرمایا جائے اپنے بچے کو قرآن اگر تاج پامن چاہ دے وے قیامت آلے نہیں تو بچے کو قرآن حضرت مطلب تاج حب کو بھی سے جرہ قرآن پڑھ سکتے حضرت مطلب جرہ دنیاوی تعلیم حاصل کرے سے کو نہ فرمایا جرہ دینی تعلیم حاصل کرے دنیاوی تعلیم حاصل کرا لیکن بچے کو حافظ قرآن پڑھا پتہ لگے سویرے اٹھی تے بچہ یاسین پڑھے سویرے اٹھی تے سورۃ رحمان پڑھے پتہ لگے یار مسلمان دکھا رہے ہیں پتہ لگے مسلمان اچھا ایتا اندے ابے کو ہے مقام حافظ قرآن دا مقام کیا ہے حافظ قرآن یہ ترمذی شریف دی ابو داؤد دی ہے ترمذی سے یہ سیاسی تا دی معتبر کتاب سیاسی تا دی وہ معتبر کتاب ہے ترمذی شریف علماء آدن جاتے گھر چ رکھے میں سمجھو نبی سے خود چلو حضرت مطلب اسارے گھر دے اندر انگریزی تعلیم والے کتاباں تے لفظ پر دینی تعلیم والی کتاب کہنا دینی تعلیم والی کتاب کہنا حالانکہ علماء فرماتے ہیں وہ کتاب ہے جندے گھر چ رکھے نا میں سمجھ نبی سے خود جلوہ سبحان اللہ جندے گھر دے وچ خود نبی سے جلوہ فکر نو میں دے گھر دے عذاب ہو سے کوئی شک اللہ دے مطلب رحمت بس اللہ دے مطلب وہ گھر ویران قبرستان دی طرح جندے گھر دے وچ قرآن کہیں نہیں پڑھیا حضرت محترم تے آباد اگر کرن چاہندی کو آباد بناون چاہندی تو فرمایا ابا جان اپنے بچے کو قرآن حضرت محترم قرآن پاک پڑھے ہوئے شان کیا ہے فرمایا شفعہ فی عشرۃ من اہل بیتہ کلہم قد وجبت لہم نار قیامت علی رب حافظ قرآن کو فرمے سے تیرے خاندان دے وچ 10 بندے جنہاں تو تے میں رب نے جہنم واجب کر دتی انہاں دا ہاتھ پکڑ تے جنت تک حافظ قرآن دا مقام ہے کہ 10 بندے کو بخشے 10 بندے کو اور حافظ قرآن دا مقام کیا ہے حضرت محترم جب حافظ قرآن فوت تھی نا حضرت محترم رب تعالی زمین دی طرف اوحا الہا وحی کرے دے زمین دی طرف وحی فرمائے دے فرمائے ادا جسم کیوں نہیں بھی کھم دی اے زمین حافظ قرآن دے جسم کو کیوں نہیں بھی کھم دی عرض کریں دے زمین کیف آکل لحمہ میرا کریمہ دے جسم کو کیویں کھاوا والقرآن فی جوفہ قرآن دے سینے میں سے اچھا یہ نظر اکھی نال حضرت محترم کچھ لوگ ہیں جتھے سا کو دسے حافظ قرآن حافظ موسیٰ سے 21 سال دے بعد لا جو نکتی سلامت حضرت محترم حافظ قرآن دی لا سلامت حضرت محترم معلوم تھا نبی کا فرمان اگر اپنے جسم کو بچانا چاہتی قبر دے عذاب کرو تو قرآن نال محبت قرآن نال یاری لا حضرت محترم اچھا اے 10 بندے لا یبلا عشرۃ نفر دے فرمایا 10 بندے کی دھرتی تے یہ جو بسن والے جنہیں دے جسم کو مٹی بھی کنا سبحان اللہ جنہیں دے جسم کو مٹی کنا وہ بہن جرا دے نبی مارتے مٹی اچ مل گئے نسا اسا منن والے سے اسا سے نبی پاک دی محفوظ ہے نبی پاک دا جسم محفوظ ہے صحابہ محفوظ ہے غلام محفوظ ہے حافظ قرآن محفوظ ہے لا یبلا فرمایا نا پوس
کہنا کھوسی کون فرمایا عشرۃ ڈاہ بندے دھرتی تے یو جنہاں دا جسم بوسیدہ کہنا تھی سے جنہاں دے جسم دے وچ کیڑے کہنا پوسے فرمایا جنہاں دا جسم جڑا محفوظ رہے سے او کیڑے دا بندے فرمایا نبی جو پہلا بندہ اور رب دا نبی ہے نبی دا جسم محفوظ ہے محفوظ ہے سبحان اللہ دوجا بندہ دل چھڑتا پہ تو سبحان اللہ غازی فرمایا جڑا غازی ہے نا میدان جہاد وچ لڑدا رہ گئے شہید نہیں تھا حضرت محترم جنگاں جد تے واپس والا ہے حضرت محترم کافر کو شکست دے تے واپس زندہ سلامت والا ہے غازی ہے فرمایا جڑا مرشے دا جسم سلامت ہو سبحان اللہ اچھا تیجا بندہ فرمایا بل عالم ہو فرمایا جڑا دین دا عالم ہے جڑا علم دین پڑھے تے پڑھے دا رہ گئے سکھے تے لوگوں کو سکھے دا رہ گئے حدیث پڑھے تے لوگوں کو سنے دا رہ گئے فرمایا جڑا نال تے کپارے جو صحیح دا جسمی محفوظ اور فرمایا چوتھا بندہ بس شہید ہو جڑا رب دی راہ دے وچ اپنی جند نظرانہ پیش کر دے نا اوندا جسمی سلامت سبحان اللہ مطلب اوندا جسمی سلامت ہے ایک کئی عرصے دے بعد ایک قبرستان روڈ جو پٹی ہے نا پتہ کہنا ہے تھا کبارے حضرت محترم صحابی دی لاش مبارک جو نکتی ہے خون ہی میں جاتا ہے شہید دا جسمی سلامت حافظ القرآن فرمایا جڑا قرآن دا حافظ نے جندے سینے جو قرآن ہے وہی بچے سبحان اللہ قبر دے عذاب کنو بچے مبارک ہوئے انہیں لوگیں جنہیں دے سینے جو قرآن سبحان اللہ حضرت محترم اور فرمایا والمرأة اذا ماتت فی نفاسها جڑی عورت بچہ جنیس اور نفاس ختم نہیں تھا فرمایا وہ نفاس ختم تھی من کرو پہلے مر گئے فرمایا اندہ جسمی محفوظ ہے اندہ جسمی محفوظ فرمایا یہی قبر دے عذاب بچ گئے حضرت محترم اور فرمایا وَمَنْ قُتِلَ مَظْلُومًا جب ظلماً قتل کر دیتا گئے کہیں نے قتل کیتے ظلماً وہ مظلوم کو مار تے قتل کر دیتے رہے فرمایا شہید کر دیتے رہے فرمایا مظلوم دا جسم سلامت سبحان اور بھی خوشخبری بھی ہے ممات یوم الجمعہ جرا جمعہ دے بھی مر سے فرمایا دا جسم سلامت لیلہ تہا جرا ہندی جمعہ دی رات کو مر سے ہوں دا جسم سلامت انیا کرو یہ علوی دے جمعہ منگار دا جالے ہوئے منگو رب کنو ربا جمعہ لے دی موت دے ربا جمعہ رات جمعہ والی رات موت دے بھی ربا سونی موت دے بھی ربا قبر دے عذاب کنو بچا بھی ربا دے تو مانگتا صحیح رحمت دی فراوانی عطا رحمت دی بارش کتنا مقام حافظ قرآن حضرت محترم حدیث پاک دے وچ ہم قال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا تے حافظ قرآن دے جڑا دین دا عالم ہے اوندا کام سبحان اللہ حضرت محترم صلی اللہ علیہ وسلم سے عالم دے جوتے دی پیرے دی مٹی دی خاک دے برابر حضرت محترم عالم دیکھ رہے ہم حضور خورشید سبحان اللہ غریب نواز سبحان اللہ لوگوں دی زیارت کی تھی میں تو وہی بخشے سبحان اللہ اللہ والے دی زیارت کی تھی نا وہی بخشے سبحان اللہ حضرت محترم اسا محبت رکھنے والے سے اسا عالم محبت رکھیں حضرت محترم او حدیث پاک سنو جائے عالم دی زیارت کی تھی محبت رکھے مکان کیا ہے ہونے دا حضرت محترم او قال النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من زار عالما فکانما زارنی جائے عالم بعمل دی زیارت کی تھی میں مصطفیٰ دی زیارت کی تھی سبحان اللہ صافا عالما فکانما صافا بھائی جرا عالم بعمل نال ہاتھ ملے سے نبی سے فرماتے ہیں میں مصطفیٰ نال ہاتھ ملے سبحان اللہ من اجلس عالما جرا عالم بعمل کی نے وانتے تھوڑی دیر باہر رہے فرما انا فکانما اجلسنی ایویں سمجھے میں نبی دی بارگاہ چ ہن دے اٹھاں سبحان اللہ نبی سے فرماتے ہیں میرے کٹھے جرا عالم دی بارگاہ چ بیٹھے ہو میرے بارگاہ میرے کٹھے بیٹھے اور فرمایا تے جڑا میری بارگاہ چ بہے نا من جالسنی اجلس اللہ میں سمجھے رب دی بارگاہ چ سبحان اللہ رب دی بارگاہ چ اور فرمایا و یوم القیامت فی الجنہ اور جڑا بندہ رب دی بارگاہ چ پہندا رہے ونجے نا فرمایا رب کو جہنم وچ کہنا بھیجے سے رب کو جنت سبحان اللہ حضرت مطلب جڑا خورشید ملا دا محبت رکھے تے انہوں نے دئی سبحان اللہ نے کچھ نہ عطا کرے صرف محبت دی وجہ سے محبت رکھے جڑا تاج بھی غریب نال نماز نال محبت رکھے دا فرماؤ جڑا فرید پاک نال محبت رکھے سبحان اللہ آمین
یہی حدیث پاک حضرات محترم میں تمہارے سامنے پیش کروں. اور یہ جڑا دین دا علم حاصل کرنے والا ہے، جڑا عالم دین ہے یا حافظ قرآن، انہیں دا مقام کیا ہے؟ او بھائی حدیث سبحان اللہ ان النبی صلی اللہ علیہ وسلم، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی زبان مبارک نال ارشاد اذا مر العالم، جڑے میرے عالم دین دا عالم حافظ قرآن، اور فرمایا او متعبد متعلم یا دین دے درس دے وچ پڑھن والا، اے پڑھن والا بندہ، فرمایا اے مرہ جڑے ویلے گزر دے، جڑے ویلے چل دے اللہ کریاتن کہیں بستی کرو، فرمایا اللہ تبارک و تعالی کیا کریں دے رفع اللہ العذاب عن مقبراتها 40 سنتاً، فرمایا اللہ تبارک و تعالی ان عالم دین دے صدقے، ان دین دے درس دے وچ پڑھن والے دے صدقے، و علم دین حاصل کرن والے دے صدقے 40 دہاڑا 40 سنتاً دے لفظ، بلکہ 40 یوماً دے لفظ کہ 40 دہاڑا اللہ سی قبرستان کو عذاب کرتا. سبحان اللہ. دین دا عالم قبرستان کو سڑک گزرے چا روان دے کچھ پڑے نا چھڑا اتھوں ٹاپو ونجے 40 دی عذاب دور ہے. سبحان اللہ. 40 دی عذاب دور ہے. جڑا دین دا طالب ہے جنہیں ہکارت دی نگاہ لیتی وہ ٹکڑے پینن والے، وہ صدقے کھاون والے، وہ زکات کھاون والے، حضرت مطلب ہکارت دی نگاہ نہ دے دی. فرمایا انہاں دا مقام ہے وہ ٹاپو ونجے تیری قبر دا عذاب بھی دور ہے. حضرت مطلب انہاں لوگوں نال محبت رکھنی. دوستو کہ حافظ قرآن دی شان سن دے تے آپ الحمدللہ انتہائی مسکینی دی حالت دے اندر وقت گزرے، اور جڑا دین دے نال تعلق رکھیں دے ہوندا ہی مسکین. حضرت مطلب گھر اے دے گھر دے وچ تو کو پتہ جو بیٹھے اپنا گھر دریا چا کے اتنی فرصت کہیں نہیں جو اپنا گھر بڑا سو تواڈے سارے تے اپنے گھر میں جے مصلی تے کھڑے دے. حضرت مطلب جے پیچھے نماز پڑھ دے تے ہوندا گھر نہ ہوئے. حضرت مطلب خدمت کرنی چاہیے، دین دے طلباء دی خدمت کرنی چاہیے، علماء دی خدمت، حفاظ دی اپنے مسجد دے امام دی خدمت، دل کھول دے آپ دی خدمت کرے سو، اور ختم قرآن دے بڑھ چڑھ کے حصہ ملے سو، تاکہ اللہ تبارک و تعالی انہیں دی محبت دے صدقے توارے دے رہا. حضرت مطلب کتنا کرم تھے. فرمایا 40,000 عذاب دو 40,000. حضرت مطلب جڑا ایک درہم طالب علم دے خرچ کریں گے نا، ایک درہم یہ سمجھو ایک دانہ جڑا مدرسے دے وچ پوجے دے اوندا مقام کیا ہے. سبحان اللہ. خان صاحب نے تے بوٹا پورے عبد المصطفی خان صاحب ایک بروٹا پجا رہے تھے. حضرت مطلب میں ڈھیر دوستے پجائے وہ فردر نہ نہیں کھیل سکتا تے جڑے چاہ دے پجا میں حضرت مطلب دین دی خدمت فرمائے ایک دانہ اگر تو کیا تک مقام کیا ہے، 1 روپیہ اگر چلی تیرے دین دے درس دے اندر انہا ثواب کیا مل سے. فرمائی میں سمجھو جو تساں احد پہاڑ دے برابر خالص سونا رب دی بارگاہ میں خرچ کیا. احد پہاڑ دے برابر خالص سونیا تو رب دی بارگاہ میں خرچ کرو دا ثواب تھوڑے وے. 1 روپیہ دین دے درس سے چجو وہ دا ثواب ڈوڑا ہے. حضرت مطلب کتنا مقام. فرمایا جلوس و ساعتیں، ایک گھڑی اگر وانتے کہیں عالم دین نال وانتے بائے رہیں، ایک گھڑی آج تک ٹائم کہیں نہ مدرسے میں جو بنیان کیتے وہ جڑے دین دے کلے امام دے کلے نہ سکنے ٹائم کہیں اون جاتے بنیو. آج کاروبار دے باہر واسطے ٹائم ہے، ہوٹلیں دے باہر کیتے ٹائم ہے، اگے دے بادشاہ بھی پہلے مدرسے چ ویندے وانتے خبر گیری کریں دے حال یارا کوئی مدرسے دا بچہ بھوکا تا نہیں بیٹھا. ایک دی ہارون رشید بادشاہ جگے رونن دی آواز مدرسے چ آئیے اندر دے بچہ قرآن کھول دے روندا بیٹھے. آدھے یار کیوں روندا بیٹھی؟ بس سونا غریب ڈیبے دا تیل مک گئے، پیسے کہنی جو ڈیبا تیل سڑ دے ڈیبا بالا. سبق یاد کرا ہارون رشید بادشاہ تیل پچایا اور وہ اکھ نال اکھ ملائی ہے ندرج مدینے والے زیارت کرائی ہے. ندرج بس سونا 1000
زیارت کریں. فرمایا نا آج میرے مہمان دیتا ہے غلامی کتنے ہی واسطے تے کو زیارت کریں. یہ واسطے زیارت جرا دین دے طالب دا خیال کیتا, دین دے مدرسے دا خیال کیتا. یہ ادارہ الحمدللہ تمہارے علاقے دے اندر اتھا عالم دین بھی پڑھتے پہ حافظ قرآن بھی پڑھتے ہیں, لیکن وسائل نہ ہونے دی وجہ کرو طلباء رخ نہیں کریں دے. حضرت مندر میں کہا سانگے نے وسائل ہوئے اور رمضان شریف دے وچ کپڑے میں ابو طالبے کو گھناتے دیتن کہیں نے نہیں گھناتے دیتے, کوئی لنگ ہی نہیں آیا. طالب یتیم بچے بھی پڑھتے ہیں, حضرت محترم یتیم بچے بھی پڑھتے پہ, حضرت محترم مسکین بھی پڑھتے پہ, حضرت محترم اور اکثر طبقہ جڑا غریب طبقہ ہے نا وہ دین دی طرف مالے نبی سے فرمایا دین ایک شروع بھی غریبیں کرو تھی سے راہ سے غریبیں دے وچ. حضرت محترم امیر جڑے تے کیمسٹری تے بیالو تے انگریزی تے فلانا تے فلانا تے فلانا او پڑھے زن وے جڑے غریب ہو زن اکثر سانگ خرچے برداشت دے جو لو یار ایتھا تا ٹکڑے ایتھا روٹی بھی مفت ملتی ہے, کپڑے بھی ملتے ہیں. حضرت محترم پر بچوں کو مدرسے سے دین راہ سے غریبیں دے وچ. سبحان اللہ. آج دیکھیں ممبر دوتے بہن والا یا بچی دبالو سے یا پولی دبالو سے. حضرت محترم کمی قوم دا فرمایا جڑا کمی ہو سے فرمایا ہوندا بچہ یا حافظ قرآن ہو سے یا عالم دین ہو سے. آج جمعہ دوتے ممبر دی کرسی دے بہن والا عالم دین حضرت محترم یا وہ کہیں عام بندے دا پتر کہیں موچی دا پتر سے یا پولی دا پتر سے. حضرت محترم فرمایا دین اے ابتدائی دین دی خریبے کنو تھئیے دے راہ سے خریبے دے بیچ. حضرت محترم میرا خیال کیتا کرو, دین دی درس دی خدمت کی کرو. تمہارے علاقے دے اندر دین دا چشمہ جاری الحمدللہ تو عالم دین بھی بڑھ گئے اور دین دی خدمت کرے دے. اور بچے حافظ قرآن ہی پڑھتے پہ حافظ قرآن بڑھتی دین دی خدمت کرے. اگر تسا ہی ادارے نال سپورٹ کیتی تعاون کیتا اے دین دا ایک جڑے مرکز بڑھ گئے. جڑا اے مرکز پر سے ہی تھو کہ اگر حافظ قرآن ہی پڑھتے ونجن 100 حافظ قرآن پڑھتے ونجن 100 عالم دین پڑھتے ونجن تو 100 چشمے تمہاری خیرات نال جاری. ہر ویسو کبارے چلے ویسو چشمے جاری راسن قیامت تک اگونے دے شگرد پیدا تھی سن اور چشمے جاری کرے سن. انہیں دین دا چشمہ قیامت تک جاری راسے. آپ مرتے کبارے جوانی سکھ سو جنا آپ دے آسے جسم تے کپڑا کہنا جنا کباری جھوٹ سو جسم تے کپڑا کہنا اسے اے مربع ملک مال مہر تے ماریو اے اتھائی رہے سن اے گاڑیاں اتھائی رہے سن اور بکر سی تو دین دی خدمت اگر سی اگر دین دی خدمت کر دے گی سبب. حضرت محترم بڑا مقام ہے. اور حضرت عبداللہ بن مسعود سے آج میں ایک روایت پڑھتا ہوں. یہ آخری روایت سننے دے میں اچھا سبحان اللہ. حضرت عبداللہ بن مسعود سے فرمایا آپ جمعہ لے نہیں ہوتے سے نا یہ دین دا درس آپ سنتے بیٹھے سے میں کہیں کو درس پڑھتے ہیں. یہ دین دے درس دے وچ آپ آئے بیٹھے سے آج ہوٹل دے بندہ بیٹھا رہنے وقت برباد کرنے دے بیٹھا. آج یارے دی محفل بیٹھا رہنے وقت برباد کرنے دے بیٹھا. آج کاروبار تے اگر ساری رات ایک لت تے کھانا پے ونجے نا حضرت محترم بار گہاون کیتے تے ساری رات کھانا سے او پیٹ دی خاطر اے رات دی رضا دی خاطر کیا کیتے سبحان اللہ رب کو راضی کرن دی خاطر. حضرت محترم اج مسجد دے جا ہے نا بندہ اچوی مچ باندھی اچوی کچھ لوگ ہیں جنہیں کو اچوی مچ باندھی جڑے اللہ دے کرم والے نے وہ تو خوش تھی تے بعد نو تے باہر نکلو نہ سبحان اللہ تعالی دا مسجد دے وچ اگر جیندے خدا مسجد دے وچ بیٹھے رہو کیونکہ جنت دا باغ ہے سبحان اللہ مسجد جنت دا باغ ہے. حضرت محترم حضرت عبداللہ بن مسعود آپ فرماتے ہیں ایک گھڑی عالم دین علم دین دے حلقے درس دے اندر جڑا بندہ وائن تے بیرا سے فرمایا کلامی نہ چاہے کلامی نہ چلاوے کوئی مسئلہ لکھے ہی نہ اور فرمایا کہ کوئی محنت مشقت نہ کرے نہ کوئی حرف لکھے. فرمایا ہی میں سمجھے 1000 غلام کو آزاد کرتے ملتا ہے. سبحان اللہ سبحان 1000 غلام کو آزاد کرے ان دا ثواب تھوڑا ہی اگر دین دی ایک گل سنن واسطے آ ونجے نہیں دا ثواب ڈوڑے. سبحان اللہ مطلب ان دا ثواب ڈوڑے. اور فرمایا جڑا عالم بعمل عالم ربانی عاشق رسول میں تا گناہگار ہاں میں تا بدکار ہاں میں تا شاکار ہاں جڑا نیک عالم دی خدمت کرن دے جڑا عالم دی خدمت کرن دے. اور فرمایا جڑا عالم دے نال وانتے بہدے فرمایا جڑا عالم بعمل دے چہرے تے نگاہ سٹیں دے 1000 گھوڑا فرمایا اعلی نسل دا رب دی بارگاہ دے پیش کرے خرچ کرے ان دا ثواب تھوڑا ہی پر عالم دے چہرے تے نگاہ سٹن دا ثواب تھوڑا ہی. ایک نگاہ جا سکتے
ہے انہا سواب 1000 گھوڑے رب دی راہ تے خرچ کر دے اعلی نسل دے حضرت محترم عرب دے اندر گھوڑا ڈاڈا پسندیدہ حضرت محترم اور فرما موٹا گھوڑا اور پلیا ہویا اور رب دے بارگاہ وچ پیش کریں جہاد واسطے فوجیں گڈے میں فرما انہا سواب تھوڑا ہی عالم با عمل دے چہرے تے ایک نگاہ چا سٹے ہی دا سواب لوٹ حضرت محترم اتہا 1000 گھوڑے گروہ تے عالم کو جرا بندہ سلام کریں دے کوئی ہنجڑے سلام عالم جو بلاوے نا کوئی ایموں پھر کریں حضرت محترم تے کچھ ہنجڑے خود سلام کریں جنہیں کو عالم دی تعظیم دا تے جرا عالم بعمل کو سلام بلیں دے نا فرمائے سلام بلاون دا ان کو ثواب کیا مل سے 1000 سال دی عبادت دے ثواب کنو ایک جرا سلام عالم کو بلائے اس نہیں دا ثواب زیادہ ہے 1000 سال اپنے عبادت کروں دا ثواب تھوڑا ہے عالم دین عالم بعمل عاشق ربانی عالم بعمل نبی پاک دے عاشق کو سلام چا کرے نا ہی دا ثواب زیادہ ہی دا ثواب اور کیوں فرمائے یہ واسطے کہ عالم دا مرتبہ اللہ دے نزدیک 1000 شہیدے تے 1000 حافظیں کوئی افضل سبحان اللہ 1000 شہید اکٹھا تھی وے فرمایا ایدہ مرتبہ عالم دا 1000 شہید گروی افضل 1000 حافظ کٹھا تھی وے فرمایا 1000 حافظیں گروی جرا عالم دین ایدہ مقام تے مرتبہ ہوئی بلند سبحان اللہ حضرت مطلب یہ تھا فرمایا اللہ سے کو گزر گیا تھا اور فرمایا قیامت علیہ شہید دے خون دیا تیروں عالم دین جڑے مسئلہ لکھ دا جڑے قلم نال تے ہوں سیاہی دا وزن کیتا ویسے بلائی وہ خون گروں دا وزن سیاہی دا ود ویسے سبحان اللہ اللہ تبارک و تعالی قیامت علیہ سبحان فرشتے نال فخر فرمائے دے فرمایا جو شہید دے خون کو رکھو اے عالم دی سیاہی کو رکھو اے سبحان یہ افضل حضرت محترم جڑا بندہ کہیں عالم یا طالب علم دی مدد کرو عالم دی مدد کرو دین دی مدد طالب دی مدد دین دی مدد کرو سو عالم دی مدد کرو سو حضرت محترم فرمایا تفسیرہ اور 50,000 دی تفسیر ملتی اور 50,000 دی تفسیر کی تو گھنو ایسا ہو سے دین دی معاملت کرے سن مخیر حضرات دے تفسیرہ ہی ہو سے اے موتی ہیں جڑے اے تو جڑے پیش کرنے بڑے اے تفسیریں کو میں گاڑتا ہے اے تفسیرہ حسن دا تو آپ کو سن میں سنا سا دین حضرت محترم یہ تفسیرہ حسن دا سا تو آپ کو سنا یہ مسئلہ ہی ہے یہ مسئلہ ہی ہے حضرت محترم تفسیرہ 50,000 دی بھی تفسیر ہے اگلے جانے میں پوچھے حضرت محترم یہ مکتبہ ہے میں کوئی تفسیر دی ضرورت ہے 18,000 دی ایک تفسیر لیکن پیسے کرنے والا میں کسی بلا پاک دے چلا سی دیتے دبلا آسوں حضرت محترم خدمت کی کرو عالم دی خدمت کرو دین دی خدمت کرو ایک حدیث اگر تفسیر گھن دے بھی تو وہ عالم دین کی دے لوگوں کو سنوائی لوگ عمل چاکی تو دے تو حضرت رب رحمت آمین سبحان اللہ تفسیریں دی بھی ضرورت ہے اپنے ادارے تفسیرہ میں گناتے کوئی دے وے قرآن پاک دی بھی ضرورت ہے قرآن پاک کوئی گناتے دے سکتے طالبین دے کپڑے دی ضرورت ہے یتیم بچن میں اپنی طرف ایک جوڑا گناتے طالبین کو دیتے حضرت محترم تے کوئی مخیر خزان جندے دل دے اندر دین دی محبت ہوئے دین دا درد ہوئے اور یتیم بچن دی مسکینیں دی غریب یتیم طالبین دی خدمت کرے سے رب بھی راضی سید اللہ تعالیٰ آپ دی خیرات قبول اللہ تبارک و تعالیٰ طالب علم دی خدمت دے صدقے انہاں دے رحمت اللہ کرم فرما جڑا کہ طالب علم دی یا عالم دی خدمت کرے یا حافظ قرآن دی خدمت کرے ہمیں حقیر شے دے نال ہی چا کرے حقیر شے کیا فرمایا ایک لقمہ انہیں کو روٹی دا چکھا ہے ایک لقمہ روٹی دا چکھا ہے اور فرمایا ایک ٹکڑا کپڑے دا چا دیتے سے فرمایا ایک پیالہ پانی دا چا پلائے یا کوئی ٹوٹا ہے یا کلم چا دیتے سے یا کاغذ چا دیتے سے یا تفسیر کھیلتے چا دیتے سے فرمایا اون شخص میں سمجھے جو 70 باری خانہ کعبہ دی تعمیر کی دی بیٹھے ہیں 70 باری خانہ کعبہ دی تعمیر کرن دا ثواب ملے سبحان اللہ خانہ کعبہ تعمیر کہیں گی تا ہم بیان تعمیر حضرت ابراہیم خلیل اللہ تعمیر کی حضرت نبی علیہ السلام نے تعمیر کی تھا حضرت محترم خود توارے سارے میٹھے نبی نے تعمیر کی 70 باری میں سمجھے جو کعبۃ اللہ دی تعمیر کی اور
فرمایا جڑا بندہ اور وہ ایویں سمجھے جڑا عالم دی اتنی تھوڑی جی چیز نال یا طالب دی یا قرآن دے حافظ دی خدمت کرے سے ایویں سمجھے احد دے برابر سر خالص سونا خالص جڑا اللہ دے نام دے خرچ کیتے اور فرمایا جڑا بندہ عالم دی یا دین دے طالب دی یا حافظ قرآن دی خدمت کرے سے ایویں سمجھے جو 70 مقبول حج کر کے واپس بڑے نہیں پتہ قبول تھی وے نہ تھی وے دین دی خدمت کر جا حضرت محترم گھر بیٹھے 70 حج مقبول دا ثواب میں نہیں پیا حضرت عبداللہ بن مسعود معتبر صحابی مفسر قرآن انسان وہ تلمذ ٹیک تے نبی دے مباحث علم دین سیکھتے انہیں نبی سے سن اور ڈائریکٹ فرمان نبی سے تمہاری بارگاہ میں حضرت محترم فرمایا کہ اور ایمیں سمجھے جو اگر ایک لقمہ طالب کو چکھوائے عالم کو چکھوائے حافظ قرآن کو ایک لقمہ چلیتے ایمیں سمجھے 70 نبیوں کو کھانا کھا 70 نبیوں کو کھانا اور فرمایا تمام عمر ان دے نام اعمال دے وچ کوئی گناہ کہنا لکھا تمام عمر عالم دین نال محبت رکھیں دے دین نال محبت رکھیں دے دین دے درس نال محبت رکھیں دے حضرت محترم دا اے مقام بیاوی حدیثہ ہیں اگر زندگی بارو حق اللہ انشاءاللہ